الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ذوق شوقنا للصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله ملک پڑھ لو الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثناء بعد قادر مطلق جل جلالہ دے دربار دے اندر دعا ہے مالک تعالی بندہ ناچیز دے دل نو دماغ نو زبان و نگاہ ذہن نو ہر طرح دی غلطی خطا تو محفوظ و مامون فرماوے صدقہ مدنی تاجدار محبوب خدا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دیاں سونیاں زلفہ پاکاں دا کلمہ حق بولنے دی توفیق نصیب فرماوے دوستان بھائی محمد ناصر صاحب ایک گھر تعمیر کیتا ہے ارادہ بنیا کہ آغاز دے اندر پاکان دا ذکر خیر ہوئے نبی علیہ السلام آپ دے دین دا بیان ہوئے تاکہ اللہ تعالی رونقاں بھی نصیب فرماوے راحتاں بھی نصیب فرماوے اور برکتاں بھی نصیب فرماوے دوستو ڈاکٹر محمد سجاد صاحب آپ دی دعوت دیتے دوستان ساتھیاں دے تعاون دے نال جلسہ اہتمامی انعقاد پذیر و بندہ ناچیز حاضر خدمت ہے
اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اس مختصر وقت دے اندر میں جناب نے جو سنانا ہے اور جناب نے سننا ہے اللہ تعالیٰ اس نو کارگر اور قیمتی بنا دے میں نے شرح صدر نصیب فرماوے سمجھان والی زبان نصیب فرماوے گل میں نو خود نو پہلا سمجھ ہوئے پھر میں جناب نو سمجھا سکاں جو گل میں پہنچاواں او جناب دے کن دے راہوں دماغ چاوے پھر دل دی تہ وچ اتر جاوے پھر رب سونا عمل دے جذبات بھی نصیب فرماوے پھر اس نو قبول بھی فرماوے پھر اجر و جزا بھی نصیب فرماوے دوستو قبل اس دے کہ میں اپنے موضوع دی طرف منتقل ہوا ایک چھوٹی جی بات عرض کرنا چاہنا کہ اجرا گھر ہے نا گھر اس نو عربی دے اندر مسکن آکھیا جاندہ ہے اس نو کی آکھیا جاندہ ہے تو ساتھ تھوڑی جی توجہ میرے میں رکھو گی نا سجے کھبے نظر ہٹان دے نال جڑی گل دماغ وچو زبان والے پاسے آ رہی ہوندی نا وہ تھڑک جاتی میری گل ذہن چ رکھ لو میں کہ گل نو چلانا دماغ نے جڑا مواد زبان نو دینا ہوندا ہے نا عموماً جدو نظر پوے تے اگلا بندہ سجے کھبے ویکھ رہا ہوئے نا دماغ ناراض ہو جاندا ہے تے زبان نو صحیح لفظ دیندا نہیں تے زبان تھڑک دی تو ساتھ توجہ رکھو گے نا تو انشاءاللہ العزیز میں جناب نو سنا سکاں گا میں جدو تواڈے ول ویکھ رہا گھنٹہ سوا گھنٹہ ہے تساں بھی ذرا میرے ول ویکھو تے میں جناب نو کو نہ کو گل سمجھا سکاں گا کوشش میں کراں گا اللہ تعالیٰ میرے سینے نو لالچ تو پاک کرے خوف تو خالی کرے محض اپنی رضا واسطے اپنے رسول دی گل سمجھانے دی توفیق دے اور لالچ جنہ بھی ہے اپنے دربار دا نصیب فرمائے بندہ بندیاں دی جیب دا لالچ رکھے کمینہ بندہ ہے رب دے دربار دا وہ لالچ رکھے ہے لالچ پر رب سونے دے دربار دا لالچ رکھنے والا بندہ عظیم بن جاتا ہے گل پکی ہے دوستو ادھر ویکھو جس طرح دنیا دے اندر ریت ہے نا دکھ ہے اے درد ہے اے پریشانی ہے کوئی بندہ بھی نہ شیعہ تو خالی نہیں ہے کوئی بندہ بھی نشیاں تو خالی نہیں ہے لقد خلقنا الانسان فی کبد اللہ تعالیٰ فرماندا ہے اساں انسان نو اوکھ وچ رکھیا ہے اے نہیں کہ اساں اینو اوکھاں دتیاں نے نہیں اوکھ وچ اتے تھلے سجے کھبے اگے پیچھے اوکھاں وچ سجنا پر اے بھی ویکھیا ہے بندہ پریشانی وچ مصیبت وچ الجھن دے اندر ہے کسے بیماری نو پھسیا ہے بندہ بندیاں نو آدھا دکھ سناوے بندے ذلیل تے گھٹیا تے نیچ سمجھدے نے تے آخدے نے واہ واہ ٹنگیا پیا ہے پر وہی دکھ زبان بندیاں دے سامنے نہ کھولے انما اشکو بثی وحزنی الاللہ واعلم من اللہ ما لا تعلمون اللہ دے نبی حضرت یعقوب وانگو رب نو سنا چھڑے قسم خدا دی بندہ بندیاں نو آدھا دکھ سناوے بندے نیچ سمجھدے نے پر رب دے دربار چ بندہ دکھ سناوے رب نیچ نہیں سمجھدا رب الٹا قدراں تے شاناں تے عظمتاں دی چھڈدا ہے دوستو میں عرض کر رہا سا کہ اے جڑا گھر ہے نا گھر عربی دے اندر اس نو آخدے نے مسکن عربی دے اندر بولو کی آخدے نے اس نو مسکن آکھیا جاندا ہے مسکن دا لفظی معنی ہوندا ہے سکون دی جا سکون دی تھاں گھر او ہوندا ہے جتھے انسان نو سکون لب جاندا ہے گھر کیڑا ہوندا ہے جتھے انسان نو سکون لب جاوے او گھر ہوندا ہے کلا چھتاں ہون بیڈ ہون اے سی لگے ہون
یارو دل نو سکون نہ ہوئے، دل نو چین نہ ہوئے، وہ گھر کا دا گھر ایک ہوندہ سکون جسم دا، ایک ہوندہ سکون دل دا۔ سکون جسم دا چھوٹی شے، سکون اندر دا وڈی شے۔ یارو جسم نو سکون لبے، روح نو سکون نہ ہوئے، یہ حقیقی گھر نہیں، یہ حقیقی سکون نہیں۔ حقیقی سکون کیے بھاویں گھر کچا ہوئے، بھاویں چھپر ہون، بھاویں بندہ زمین تے ستا پیا ہوئے، بھاویں دن دے اندر ایک وارا سکی روٹی لب جاوے، پر دل نو سکون ہوئے۔ یہ حقیقتاً گھر بھی ہے جنہوں مسکن آخ دینے۔ میں جملہ دے کے اگے چلا وہاں، اللہ دی قسم منو بھاویں نہ منو، اے جرا دل دا چین ہے نا، تے دل دا قرار ہے، اے مال نال دولت نال نہیں ملدا، الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ دی یاد نال ملدا ہے۔ ایک گل بھی ذہن چ رکھ لو، یہ جملہ بھی میں جناب برانو سمجھا لواں تے پھر اگے چلنا واں۔ ذکر تو مراد کلا اللہ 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 کرنا نہیں ہے، جس نال دل نو چین ملدا ہے نا، کلا تسبیحاں پھیرنیاں نہیں۔ یہ ذکر بمانا ہوندا ہے یاد، ذکر بمانا کی ہوندا ہے یاد۔ جے کلیاں بیٹھا ہے تسبیح پھیر رہا ہے، موڑ بھی ذکر کر رہا ہے، دنیا دے کماں وچ پھسیا ہے، جھگڑے نے جھیڑے نے کاروبار دشمناں نال تعلقات، سجنا نال اٹھ بیٹھ، لمحہ بلمحہ اے سمجھے میں کسے ذات دا پابندہ، اپنیاں مرضیاں نہیں کرنیاں، اپنے مولا دیاں مرضیاں کرنیاں نے۔ رب دی قسم ہے بھاویں زبان نال رب رب کرے بھاویں نہ کرے، انہیں رب نو یاد بھی رکھے ہے تے عبادت گزار بندہ بھی بن جائے گا تے دل نو سکون بھی لب جائے گا۔ ادھر ویکھو میں تانوں ایک گل کراں، جدو دل دے اندر ایک خیال ہووے میں کسے دا پابند ہاں، ایک ذات انجدی ہے جڑی مینوں ویکھدی ہے میں ہن نہیں ویکھدا، میں اس دا پابند ہاں، کلیاں بیٹھا ہے سمجھے میں ہوندا پابند ہاں، تنہائی چ بیٹھا ہے دل چ برائی دا خیال آیا ہے، پر آندا یار کوئی نہیں ویکھدا اور رب تے ویکھدا ہے، میں ہوندا پابند ہاں۔ کاروبار دے اڈے تے کھلوتا ہے، دھوکھا فراڈ کر سکدا سی، ڈھیر حرام کما سکدا سی، پر ٹھک وجیا نہیں، میں کسے دا پابند ہاں۔ سامنے عورت تے نظر پئی، جی کردا موڑ موڑ ویکھاں، اینو جلدی نال نظراں نیویاں کردا ہے، آکھدا نا میں کسے دا پابند ہاں۔ جدوں اے پابندی دا تصور دل وچ آ جاوے، قسم خدا دی بندہ اے سمجھے میں آزاد ہاں، دنیا وچ ذلیل ہو جاندا ہے۔ جدوں سمجھے میں اپنے مولا دا پابند ہاں، دل دا سکون بھی لب جاندا ہے، چین بھی لب جاندا ہے، قرار بھی لب جاندا ہے۔ جو ہے میری گل جناب اور بابا جی سمجھ آ رہی ہے یہ نہیں ہے؟ آپ میں نے تو ساتھ دس دیا رہنا ہے، جتھے نہ سمجھ آوے اپا گل دورا لنگے کاول اپنے واسطے کہن نا، ہاں ٹھیک ہے تھوڑی توجہ ہے۔ یہ گل میں گھر دے حوالے نال کرنا چاہتا سی، ہن میں اپنے موضوع وال منتقل ہونا، وقت میرے کول بڑا تھوڑا ہے تے میں جناب برانو گلاں بھی قیمتی سنانیاں نے، کچھ گلاں تے او نے جڑیاں اس ماحول دے انتہائی تقاضے نے، اس ماحول دی انتہائی ضرورت نے، انہاں گلاں نو پیش نظر رکھ دیا ہویا میں جناب برانو حضرت آدم علیہ السلام ساڈے باپ انہاں دا جڑا قصہ انسان دی تخلیق دے آغاز وچ رونما ہویا، رب نے قرآن مجید دے اندر ایک تھان تے نہیں کئیاں تھاواں تے بیان فرمایا، ان
دے وچ بڑے بڑے زندگی گزارن دے رہنما اصول نے، ان دے وچ ساڈے واسطے بڑے بڑے سبق نے۔ میں ایک دو گلاں وچوں پیش کرساں، تہاڈی توجہ ہووے تے ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ توجہ ہے؟ ہن میں قرآن مجید شروع کر لگیا، تساں ذرا ذوق نال اور غور نال سمجھو، ذرا پیار نال بولو سبحان اللہ۔ مگر ایک بات پہلا سمجھ لو میرے براوو، اے جڑے قصے تے واقعات ہیں نا، قصے تے واقعات اللہ قرآن وچ بیان فرماندا ہے۔ سوائے حضرت یوسف علیہ السلام دے قصے دے رب نے کوئی واقعہ مسلسل بیان نہیں فرمایا۔ میرے لفظ سمجھ رہا ہو نا، ایک مسلسل بیان نہیں کیتا۔ کوئی ٹوٹا پہلے سپارے دے اندر، کوئی ٹوٹا 8ویں سپارے دے اندر، کوئی ٹکڑا 14ویں سپارے دے اندر، کوئی ٹکڑا اگو 23ویں سپارے دے اندر۔ اگو انج ہوندا ہے کئی بار بعد علی گل پہلے آ جاندی ہے، پہلے علی بعد وچ آ جاندی ہے۔ ربا ترتیب نال کیوں نہیں سنانا ہے؟ رب دسدا ہے اساں تانوں قصے نہیں سنانے، اساں تانوں قصے نہیں سنانے، وچوں سبق دینا ہے، وچوں تانوں زندگی گزارن دے ول دسنے نے۔ زندگی گزارن دا ول کافراں کنجراں کولوں نہیں لبنا، رب دے قرآن کولوں لبنا، مدنی تاجدار دے فرمان کولوں۔ ایک میری اور گل توجہ نال سن لو، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ ادھر ویکھو، توجہ رکھیا جے، یہ دنیا دا اصول ہے کہ جیڑا شے بناوے چلان دا ول وی اوہی دسدا ہے۔ جیڑا شے بناوے، میرے نال ایک بار بول پاؤ، جیڑا شے بناوے او چلان دا پریشان نہیں ہونا۔ وہ تقریر سنن واسطے آئے نے، آپ نے خلاف کو پرچہ کٹن واسطے نہیں آئے۔ کیوں گھبراندے ہو؟ اگر ہویا بھی تو میرے اتے ہی ہوئے گا، اللہ تعالیٰ خیر فرمائے گا، تانوں اخیر تے آ جا کے لنگر ہی لبنا ہے۔ تو سا میرے وال توجہ فرماؤ، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ ادھر ویکھو، اے میرے ہاتھ وچ موبائل ہے، غور نال سن لو، اے میرے ہاتھ وچ کی ہے؟ موبائل ہے۔ جے اس نو بنایا ہے چلان دا ول وی، بولو چلان دا ول وی وہی دسے گا۔ کیوں؟ ان دا ظاہر تے اساں جاننے ہاں، جڑے وچ والے پردے نے، ٹانکے نے، سانو کے پتا کیڑا ٹانکا کیڑی تھان تے جڑیا ہے، کیڑا ٹانکا کیڑی تھان تے لگیا ہے۔ لہذا جویں چلان بنان والے نے ول دسنا ہے، اساں اوویں ہی چلاواں گے، فائدہ حاصل ہوئے گا، وگرنہ فائدہ حاصل ہو سکدا۔ ادھر ویکھو، آ موبائل جن نے بنایا ہے انہیں دسیا ہے، فون آوے اینو نپیا جے، کال فون چل پئی سی، اینو نپسو کٹی جاسی، کوئی آکھے موبائل میرا ہے، میں اپنی مرضی نال چلانا ہے، اگلے نے آخنا بے وقوف، ہاں یہ دنیا دا اصول ہے، جے بنایا ہے چلان دا ول وی وہی دسے گا۔ جس بٹن نے کال چکر نال جوڑیا ہے انہوں نپے گا، فون سن سکے گا، جنہوں کٹن نال جوڑیا ہے انہوں نپے گا، فون کدے سنی جے گا نہیں، فون کٹیا جائے گا۔ میں ہور آسان کرا، میرے وال ویکھو سجنوں، موٹر سائیکل لون واسطے جاؤ، ٹریکٹر لون واسطے جاؤ، نال او ایک کتاب دیندے نے، آندے نے میاں اے مشین اساں بنائیے، اندے چلان دا ول اساں اس کتاب وچ رکھ چھڈیا ہے تے لکھ دتا ہے، اندے مطابق مشین چلایا ہے، جیڑا کلیم ہوئے گا اساں کمپنی والے بھرا گے۔ سجنا انسان علی مشین رب نے بنائی ہے، اینو چلان واسطے جیڑی کتاب دیتی ہے اس نو قرآن مجید آخدے نے، جیڑا کاریگر دیتا ہے انہوں محمد کریم آخدے نے۔
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، اللہ محمد جار یار حاجی خواجہ کتب فرید۔ توجہ ہے نا سجنا، اے مشین جڑی آدھے وجود آلی ہے نا، انہوں اپنیاں مرضیاں نال چلا کے دی آپا خراب کر پاوانگے۔ تانوں پتہ ہے اے بنان والے نے ایک پرزا ادھر جوڑیا ہے، ایک پرزا ادھر جوڑیا ہے۔ کوئی بندہ ادھر دا پرزا پٹ کے دے ادھر ٹھوک دے وے، ادھر دا پرزا پھٹ کے دی ادھر ٹھوک دے وے، مشین چلے گی پر کڑا کڑا دی آواز آوے گی، پٹاکے پہن گے۔ سجنا ادھر ویکھ، وہ پرزے پٹھے جوڑ دے، مشین چلے، کھڑاکے پیندے نے۔ انسان والی مشین رب نے بنائی، مرد نے عورتاں نے، عورتاں نو الگ رکھیا ہے، مرداں نو الگ رکھیا ہے۔ پر ایک جملہ بول لواں، جڑے یورپ دے کاریگر سن نا، انہاں کول جدوں کائنات دی مشین آئی ہے، انہاں ادھر دا پردہ ادھر ٹھوک دیتا ہے، ادھر دا پردہ ادھر ٹھوک دیتا ہے۔ رب نے رناں نو وکھرا رکھیا، مرداں نو وکھرا رکھیا۔ بیبیاں نے گھر وسان، بیبیاں نے گھر چلان، بیبیاں نے اولاد دی تربیت کرن، بیبیاں نے اپنے شوہر واسطے سکون دا ماحول مہیا کرن، مرد نے کمائیاں کرن، مرد نے حکومتاں چلان، مرد نے سونے کاروبار کرن، میدان جنگ جان، سیاست کرن، وہ میدان جہاد جان۔ پر جڑا کافر سی انہیں نہ دوواں پرزیاں نو کٹھا چکیتا ہے تے جگ دے اندر ہر پاسے پٹاکے ہی پہ رہے نے۔ اگر سکھ چاہنا ہے کہ جڑا پرزا رب جتے رکھے آئے اوتھے جوڑ دے، جگ دا نظام سکھ نال چلے گا، ماحول رب اوویں دا دے گا جویں دا فاروق اعظم نو دتا ہے، حضرت معاویہ نو دتا ہے، حضور دے یاراں نو دے چھڑیا ہے۔ مزید گل ذہن دے قریب ہوئے تانوں ایک ہور نہ مثال دے دیاں، توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ اے جڑا رب نے قرآن اتاریا ہے نا، میرے وال ویکھو، اے قرآن اتاریا ہے، اے کرو اور نہ کرو، لا تقربوا الزنا، زنا دے نیڑے نہ جایا جے۔ او بیبیو پردے وچ بیٹھ جاؤ، او مردو نظراں نیویاں کر لو، کافراں دا قانون نہ چلایا ہے۔ رب نے بڑیاں بڑیاں گلاں تو روکیا ہے، حکم اتارے نے، رب نے آدھے فائدے واسطے نہیں ساڈے فائدے واسطے۔ میں دسنا رب نے یار اے کپڑے جو رہن انہاں نو صحیح کرو، جدو اے تھلے ہوتے ہوندے رہن گے آواز دا خلل ہوے گا، توازن برقرار نہیں رہے گا۔ توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ میں جڑی گل مثال دے کے جناب برا نو سمجھان لگیا، اس نو پوری توجہ نال سمجھو ذرا، پھر پیار نال بولو سبحان اللہ۔ میری ایک گل منو، جدو میں ساؤنڈ والی اشارہ کرا، میری منت مان لو سارے ایک بارا ساؤنڈ نو ضرور ویکھ لیا کرو، متا جان نکل جاوے تو ساؤنڈ ویکھنا ہی نصیب نہ ہوئے۔ یہ میری گل ضرور منیا جے، پیار نال بولو سبحان اللہ۔ میں مثال ایک اور دے لواں، گل ذہن وچ بہ جاسی، اگلیاں گلاں سمجھنیاں سوکھیاں ہو جاسن۔ ادھر ویکھو بزرگ فرماندے نے، بچہ جم پوے نا، بچہ جمیا ہے جدو نکا جیا بال ہوئے پاسے پرتن جوگا نہیں ہے، ان دا ڈگن دا خطرہ، چار پائی دو ڈگ پوے گا خطرہ نہیں ہوندہ۔ پر جدو پاسے پرتن جوگا ہو جاوے، سیانیاں ماما کی کر دیا نے، وہ سجے کھبے سرانے رکھ دے دیا نے۔ بولو کی کر دیا نے؟ سجے کھبے سرانے رکھ دے دیا نے۔ کیوں؟ بال نال دشمنی ہے، بال نال عداوت ہے نہیں، ماما نو پتا ہوندہ ہے انہیں پاسا پرتیا ڈگ پوے گا، اندہ ناک ٹوٹ جاسی، اندہ لک ٹوٹ جاسی، پہ مصیبت نو جاسی۔ میں اندے راہ روک لواں تاکہ
इंदा वजूद बच जावे। जिवें मां पुत्र नाल प्यार कर दिए इवें रब आदे बंदियां नाल भी प्यार करदा है। जेरे रब ने हुक्म उतारे ने ऐ करो ऐ ना करो, ऐ करो ऐ ना करो, ऐ मेरे प्यारे भरावो रब दा फायदा नहीं, रब ने सानू साडे लक टुटन तो बचाया है, वो सानू नुकसान तो बचाया है। पाले संजे कपड़े सराने ने पासा परतदा है, नहीं परतिया जांदा। मां दे उत्ते पुत्र नू बड़ा गुस्सा आंदा है, मेरी मां ने अगे रुकावटां पा दित्तियां, मैनू अगे नहीं जान देंदी, मैनू तरक्कियां नहीं करन देंदी। पर बेअकल जो होया उन्हों पता नहीं ओए जेड़ा तेरा वजूद बचिया है वो इन्हां सरानियां दी बरकत नाल बचिया है। जिवें रब हुक्म दिते ने अहकाम उतारे ने, तैनू मैनू भावें औखा ते मुसीबत लगे पर तैनू पता नहीं वो रब दे हुक्म छड्ड दे नाल जग बर्बाद होंदा है, आबाद उदों ही होंदा है वो जदों मौला दियां मर्जियां होंदियां ने रब जग नू सुख ते सुकून दे छोड़दा है। तुहानू मेरी गल समझ आई है या नहीं आई? इन्ना तकन जेड़ा मैं बोलिया तुहानू पता लग्या या नहीं लग्या? तुहानू पता लग्या कि कोई नहीं लग्या? या अल्लाह खैर कर, बंदे बड़े गुस्से च बैठे ने, तुहानू पता लग्या या नहीं लग्या? या अल्लाह जेड़े नहीं बोल रहे, माहौल ते ठंड वाला ते तेरी रहमत वाला बनया खड़ा है, जो घर च जान ते घर दा कोई जी भी इन्हां नाल ना बोले, वो तुहानू समझ लगी है कि कोई ना लगी? चलो पक्के रव्या जे। जिंदाबाद जिंदाबाद तवज्जो है। हुण मैं तुहानू इब्तिदाई तमहीद तो बाद कुरान सुनावा, अगर तुहाडी तवज्जो होवे तां। या अल्लाह जेड़े आकड़ फाकड़ च बैठे ने तू ही इन्हां दा सिर झुका सकना, इन्हां नू बोलण दी तौफीक नसीब फरमा। अल्लाह करेगा, रब करेगा। जदों रब किसी दा तकब्बुर तोड़न ते आवे ते बड़ा तोड़ लैंदा है। हुण मैं किसी दा नाम नहीं लैंदा ते अगे टुरना वा, जरा ज़ौक़ नाल बोलो सुभान अल्लाह। अल्लाह रब्बुल आलमीन जल्ला मजदहुल करीम ने कुरान मजीद फुरकान हमीद के अंदर फरमाया व इज़ क़ुल्ना लिल मलाइकति इस्जुदू लि आदम फसजदू इल्ला इब्लीस अबा वस्तकबरा व काना मिनल काफिरीन। सुनिया जे मैं चलू अल्लाह रब्बुल आलमीन जल्ला मजदहुल करीम दे कुरान मजीद दी रोशनी दे अंदर जेड़ा रब सोने हजरत आदम अलैहिस्सलातु व तस्लीम दा वाकया, साडे बाप दा वाकया बयान फरमाया है। उहदे विच जेड़ियां हिकमत वालियां गल्लां ने, राज वालियां गल्लां ने, समझदारी वालियां गल्लां ने, वो ते इनियां ज़्यादा ने, साडे दिमागां दियां रसाइयां नहीं हो सकदियां। पर तैनूं दो चार सुनावांगा सजनों। अल्लाह दा कुरान सुनाया है, कुरान मजीद दे बारे एक गल कर लवां फिर अगे चलना वा। एक बंदा मैनू कह लग्या, आखदा मौलवी साहबा मैनू कुरान दी एक गल ते उक्का ही समझ नहीं आउंदी। मैं आखिया केड़ी गल है? आखदा है कि कुरान मजीद फरमांदा है मनु नज़्ज़िलु मिनल कुरानी मा हुवा शिफा व रहमतुल लिल मुमिनीन। ऐ कुरान शिफा भी है, रहमत भी है, कुरान शिफा भी है। मेरे वाल वेखो रुपये गिनन दे चक्रां नूं ना रविया जे सजना। इधर वे कुरान फरमांदा है कुरान शिफा भी है, रहमत भी है। शिफा है, बीमारियां मुका छड़दा है, रहमत है,
مصیبتاں مکا چھڑ دے آندہ مینوں سمجھ نہیں لگدی اساں قرآن بھی بڑا پڑھنے نہ ساڑیاں بیماریاں مکدیاں نے قرآن بھی بڑا پڑھنے نہ ساڑیاں مصیبتاں مکدیاں نے قرآن بھی سچا ہے قرآن بھی سچا ہے پر اے گل قرآن فرماؤندہ ہے میں شفاواں سانو شفاواں کیوں نہیں لبدیاں قرآن فرماؤندہ ہے میں دکھانو دور کرنا وا ساڑے کیوں نہیں ہوندے ساڑے کیوں نہیں ہوندے میرے ہاتھ دے اندر بندوق دی گولی پھڑی ہوئی سی مثال دے رہا وا میرے ہاتھ دے اندر بندوق دی گولی پھڑی ہوئی سی میں آکھیا یار اس دے اندر پاور کنا ہے طاقت کنا ہے آخدہ ہے بندہ تے کجا اندے نال شیر بھی ماریا جا سکتا ہے ہاتھی بھی ماریا جا سکتا ہے میں گولی سٹی ہاتھ سی میں سٹی میں آکھا یار اندے نال تو چڑی بھی نہیں مرے گی تو آخنا ہے بندہ شیر مر جاوے گا میں نو ہس کے آخنا ہے اس گولی وچ پاور بڑی ہے پر ویکھن واسطے منہ بندوق دا چاہیدا ہے میں آکھا قرآن وچ طاقت بڑی ہے پر ویکھن واسطے منہ بابے فرید تے میرے علی دا چاہیدا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق حسنیت حسینیت ہلکی پھلکی بارش ہے میں گھبراویا جنا گلا بڑی اونچیاں کرنیاں نے ذرا ذوق نال بولو سبحان اللہ جیڑی میں اگلی گل کر لگیا وا رب دی رحمت نازل ہو رہی ہے تے گل بھی بڑی وڈی کر لگیا وا سجنوں ایتھے ایک جملہ بول جاواں عقیدے دی اصلاح کر دیا ہویا اج دنیا آکھدی ہے میاں ساں تے قرآن سننا ہے اسی اگے بندہ نہیں ویکھدے بھاویں گستاخ نبی دے یارا دا ہووے اساں تے قرآن سننا ہے وہ یارو بھاویں حضور دا گستاخ ہووے اساں تے قرآن سننا ہے بھاویں نبی دے اہل بیت دا گستاخ ہووے اساں تے قرآن سننا ہے اساں قرآن وال ویکھنے آ پڑھن والے بندے وال نہیں ویکھدے میرے وال ویکھو پڑھن والے بندے وال نہیں ویکھدے میں آکھیا میں مثال دینا وا سجنوں اے جدوں ہندوستان تے پاکستان دی ونڈ نہیں سی ہوئی ہندوستان دی پاکستان دی ونڈ نہیں سی ہوئی اے جڑے اسٹیشن ہوندے نے اے جڑے اسٹیشن ہوندے نے ریلوے اسٹیشن مینوں بزرگاں نے دسیا ہے اوتھے ہندو بھی پانی پلان واسطے آندے سن اوتھے مسلمان بھی پانی پلان واسطے آندے سن مسلمان انہیں بالٹی چکی ہوئی ہے اوتھے لکھا ہے مسلمان پانی ہندو ہے انہیں بالٹی چکی ہوئی ہے اوتھے لکھا ہے ہندو پانی ہندو آواز لاندا ہندو پانی ہندو پانی ہندو پانی مسلمان آواز لاندا ہے مسلمان پانی مسلمان پانی مسلمان پانی وہ یارو کوئی مسلمان کسے ہندو دی بالٹی تو پانی پینا گوارا نہیں کردا حالانکہ دوواں دی بالٹی دی اندر پچھوں اکو خود کالو بھریا جے پچھوں اکو خود پانی آیا ہے مسلمان دی بالٹی ہے خود وہی ہے ہندو دی بالٹی ہے خود وہی ہے پر مسلمان ہندو دی بالٹی تو پانی نہیں پیدا ہندو مسلمان دی بالٹی تو پانی نہیں پیدا کیوں سجنوں حالانکہ کھوئے کے پر پانی نہیں پیندے اس واسطے پانی بھاویں کو کھودا پر بالٹی دا منہ بدل گیا ہے وہ سجنہ بالٹی دا منہ بدل جاوے مسلمان ہندو دی بالٹی تو پانی پینا گوارا نہیں کردا قرآن کے یہ وہ گستاخ دا منہ ہوئے کدے سنی مسلمان قرآن سننا گوارا نہیں کردا نعرہ تکبیر نعرہ غوثیہ نعرہ تحقیق سیاست معاویہ حکومت معاویہ
سجنا ابے دا ذکر کرنے ہیں توجہ ہن میں گل ادھر ادھر نہیں لے جاواں گا توجہ نال سمجھیا جے رب العالمین جل مجدہ الکریم قرآن مجید دے اندر بیان فرماوندا ہے جدوں حضرت آدم علیہ السلام نو رب سونے پیدا کیتا آپ دی تخلیق ہوئی سجنا جڑے فرشتے سن وہ بھی راضی نہیں سن جڑے فرشتے سن وہ بھی راضی نہیں سن جڑا ابلیس ہے یہ بھی راضی نہیں سی حضرت آدم دی تخلیق ہوئی تیری میری تخلیق تیرے میرے باپ دی جدو تخلیق ہوئی ہے کوئی بھی راضی نہیں سی رب نے آدھی مرضی نال پیدا کیتا ہے جدو مشورہ لیا ہے فرشتے بھی راضی نہیں سن شیطان بھی راضی نہیں سی او یارو بزرگ فرماؤندے نے تینوں مینوں بنا دیا رب نے کسے دی نہیں مننی رب نے کسے دی بھی نہیں مننی اگر رب دا بننا ہی پھر تو بھی کسے دی نہ من رب دی من ہاں جدو تیرے میرے وجود دی گل آئی ہے رب نے کسے دی نہیں مننی وہ جدو رب دی گل آوے تو برادری دی مننا ہے رب دی گل آوے سجنہ دی مننا ہے برادری دی گل آوے وہ سجنہ آدھے نفس دی مننا ہے نا جدو رب تینوں بنا دیا مینوں بنا دیا فرشتیاں دی نہیں مننی تو بھی کسے دی نہ من جے رب دا بندہ بننا ہی خیر جدو رب سونے حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا سارے فرشتیاں نو بلایا توجہ میرے وال ویکھو غور فرماو رب سونے سارے فرشتیاں نو بلایا گل بڑی وزنی کر لگیا سارے فرشتیاں نو بلایا بلا کے رب فرمایا میرے آدم نو کرو سجدہ میرے آدم نو کرو سجدہ سارے سجدہ کیتا ہے پر ایک رب دے دربار دے اندر 2 گز لمیاں ٹنگاں چوڑیاں کر کے سینہ تان کے کھلو گیا ہے آندہ مولا میں سجدہ نہیں کردا میں سجدہ نہیں کردا رب نے فرمایا کیوں نہیں کرنا ہے آخدہ ہے آنا خیر میں چنگا وا رب نو جلال آیا رب نو جلال آیا رب نے فرمایا فخرج نکل جا دفع ہو جا جیڑا میں جملہ بولن لگیا میں قابو کرے آجے ابلیس کہن لگیا جو قرآن ہے اندہ سادہ جیا ترجمہ کرنا وا ابلیس کہن لگیا مولا مینو ذلیل کر کے آدھے دربار وچوں کٹ رہا ہے میں تیری کنی یاد کی تھی ہے میں تیریاں کنیاں عبادتاں کی تھیاں نے میں کنہ تیرے نانو جپیا ہے میں نو ذلیل کر کے کر رہا ہے میری عبادتاں کتھے جاون گیا رب نے فرمایا انہیں وہ شیطانا تیری عبادتاں نو کی کرنا ہے کہ تو ساڑے پیارے دے سامنے جھکنا ہی نہیں ہے اور پچھلے بول پو سبحان اللہ تو میرے پیاریاں دے سامنے جھکدا ہی نہیں ہے میرے پیاریاں دے سامنے جھکدا ہی نہیں ہے رب دے اگے جھکیا ہے پر رب دے پیاریاں اگے نہیں جھکیا پر جڑا جبریل سی رب دے اگے بھی جھکیا ہے رب دے پیاریاں اگے بھی جھکیا ہے رب نے پہلے دہاڑ دسیا ہے وہ توحید 2 طرح دی ہوندی ہے ایک ابلیس والی ہے ایک جبریل والی ہے ابلیس والی توحید کی ہے مولا میں تینوں ہی مننا ہے اور کسے نو نہیں مننا تیرا پیارا ہوئے میں نو کوئی نہیں میں نو تیرے نال اے شیطانی توحید ہے جبریل والی کیڑی ہے ربا میں تینوں بھی مننا ہے جندے جندے اگے تو جھکاندا جاوے گا جنوں جنوں تو مناندا جاوے گا میں اوندے والے نہیں ویکھنا تیری نسبت کر دیا ہویا تیری نسبت ویکھ دیا ہویا اوندا بھی احترام کر چھڑنا ہے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو سبحان اللہ
سجنوں اے نکتہ کئیانو سمجھ نہیں آیا آنکھ دینے اسا اللہ والے ہیں اسا توحید والے ہیں اسا رب والے ہیں قسم خدا دی جرا رب دا بنے رب دے پیارے دا نام بنے وہ شیطان بن جائے پر یارو جدوں اسا قرآن پڑھنے قرآن پڑھنے قرآن چ ایک کتے دا ذکر آیا ہے قرآن دی اندر ایک کتے دا ذکر آیا ہے پلیت پر ذکر قرآن چاہیے کیوں رب دے پیارے دا گستاخ نہیں بنیا احترام والا بن گیا ہے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو سبحان اللہ یارو کتا ہے رب دے پیاریاں دا وفادار بنیا اللہ دے پیاریاں دا وفادار بنیا ہے اللہ قرآن چ ذکر فرما چھڑیا ہے رب قرآن دی اندر تذکرہ کر چھڑیا ہے رب قرآن چ شانہ دتیاں نے رب دسدا ہے ساڈے دربار دے اندر قدر نہیں ملدی ہے جڑا ساڈے پیاریاں دا احترام کرن والا ہوئے جڑا ساڈے پیاریاں دا ادب کرن والا ہوئے وہ سنیا ایویں آدھی عقیدے دے رولے نو پے نہ پے گیا کر سچا کون ہے جھوٹا کون ہے سنی آنکھ دے اندر یار سانو سمجھ نہیں لگ دی سچا کون ہے جھوٹا کون ہے میں آکھے یارا یہ درویش اے جڑے دوسرے مذہباں والے ہیں انہاں وچ بڑے بڑے عالم ہون گے بڑے بڑے شیخ الحدیث ہون گے بڑے بڑے علامے ہون گے پر بابا فرید ورگا نہیں ہوے گا غوث پاک ورگا نہیں ہوے گا داتا حجویری ورگا نہیں ہوے گا قسم خدا دی مولوی لفظاں تو سمجھدا ہے رب دا فقیر مکھرہ مصطفیٰ تو سمجھدا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ غوثیہ حضور قطب الوجود خواجہ شفیع محمد لجپال ساڈا پیر بہو بولے ہے سنا ذرا ذوق نال بولو سبحان اللہ فرمایا نال کل سنگی او یارا سنگ ہنس میں ہو ملمہ میں موتی انچوگ چگائیے ہوں تم میں کدی او تربوز میں ہو ملمہ بھامے توڑ مکے لے جائیے ہوں کوڑے او کدے مٹھے نہ باہو بھامے سے منا گوڑ پائیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ غوثیہ حسنیت حسنیت حسینیت یہودیت
توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ او سنیا مسلمان ایویں رولے نو نہ پے گیا کر سچا کون ہے جھوٹا کون ہے وہ سجنا تیرے میرے کول رب دیو فقیر نے جنہ خود مکھڑا مصطفیٰ تو پڑھیا ہے جنہ صحبت رسول تو پڑھیا ہے وہ یارا جڑا عالم ہوندا ہے وہ عبارتاں پڑھدا ہے لفظاں نو پڑھدا ہے پر جڑا فقیر ہوندا ہے براہ راست دربار تو لیندا ہے براہ راست دربار تو لیندا ہے براہ راست مکھڑا مصطفیٰ تو لیندا ہے براہ راست زبان مصطفیٰ تو لیندا ہے یارو دنیا جدوں بھی مولویاں دی خالی مولویاں دے پیچھے ٹری ہے رول گئی ہے یارو آباد ادو ہوندی ہے بننے ادو لگدی ہے جدوں فقیراں نال جڑ جاندی ہے رب دے پیاریاں نال جڑ جاندی ہے اور رب دے محبوب بندیاں نال جڑ جاندی ہے یارا ادھر ویکھ میں عرض کر رہا سا اساں توحید والے ہاں پر ساڈی توحید اے نہیں اساں ربا تینوں ہی مننا ہے نا مولا تینوں بھی مننا ہے فرید نو مناوے گا من لواں گے فرید دے پیراں نال جڑی جُتی لگ گئی ہے اگر انہوں بھی مناوے گا اساں انہوں بھی من لواں گے مولا اگر نبی دے یاراں نو مناوے گا اساں من لواں گے اگر نبی دی اہل بیت نو مناوے گا اساں من لواں گے ولیاں نو مناوے گا اساں من لواں گے ولیاں دے کتیاں نو مناوے گا اساں من لواں گے او مولوی کڈا ہی کمینہ ہے آکھدا ہے صرف رب نو من لو اور کسے نو نہ منو پر قرآن دسدا ہے اے شیطان دا نظریہ ہے قرآن والا نظریہ کیا ہے رب نو منو رب دے پیاریاں نو منو رب دے پیاریاں نال جڑا کتا لگ گیا ہے انہوں بھی من لو کیوں وہ دی پلیتی ول نہ ویکھیا جے پاکاں دی نسبت ول ویکھیا جے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق عقیدہ اہل سنت مذہب حق اہل سنت و جماعت توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ہے کتا سی ہے پلیت سی پر جدو رب دے پیاریاں نال لگے شان کنا ملی ہے ساڈے علماء نے لکھیا ہے حالانکہ کتیاں نو مار دینا چاہیے اے جڑے فضول کتے نے انہاں نو مار دینا چاہیے ادھر ویکھو حدیث ہے بڑی راز دی گل کرنا وا حدیث ہے کتیاں نو مار دیو اے جڑے فضول کتے نے انہاں نو ختم کر دیو پر بکریاں پالیا کرو کتیاں نو مکاؤ بکریاں نو پالو کیوں اے جڑا کتا ہے پچھلی رات ہوندی ہے رب دی رحمت دے نازل ہون دا ویلا ہوندا ہے اے سو جاندا ہے پر آ جڑیاں بکریاں نے اے جاگدیاں نے رات سوندیاں نے پر جدو رب دی رحمت والا ویلا ہوندا ہے اے جاگ پیندیاں نے سجنا ادھر ویکھ دسیا جا رہا ہے وہ جڑے رات زنا بدکاریاں وچ گزارن پر پچھڑا پیر ہوئے شراباں پی کے سو جان جین دے قابل نہیں جگ ہے اونا بندیاں واسطے ہے وہ جڑے پچھلی رات نو اٹھ کے آدھے مولا نو منا لیندے نے سنو ادھر دیکھو جڑا اصحاب کہف والا کتا سی جڑا ولیاں نال ٹریا سی جنہ ذکر قرآن چاہے خبریں تانوں گل یاد بھی ہے یا نہیں کبھی ہم میں تم میں بھی چاہت تھی تمہیں یاد ہو کہ نہ یاد ہو وہی آبلے ہیں وہی جلن کوئی سوز دل میں کبھی نہیں جو لگا کے آگ گئے ہو تم وہ لگی ہوئی ہے بجھی نہیں تیری یاد یوں
با وفا ہوئی، پس مرض بھی نہ جدا ہوئی، تیری یاد میں ہم مٹ گئے پر تیری یاد دل سے مٹی نہیں، شب غم کی سختیاں تو کوئی اس سے جا کے پوچھے، جسے صبح ہو گئی ہو تیری راہ تکتے تکتے، کبھی ہم میں تم میں بھی چاہت تھی، تمہیں یاد ہو کہ نہ یاد ہو، کبھی ہم بھی تم بھی تھے آشنا، تمہیں یاد ہو کہ نہ یاد ہو۔ سجنا جڑی میں گل چلا رہا سا انہوں چلانا وا، پر ایک چھوٹی جی گل کر لواں بڑے دکھ نال بڑے افسوس دے نال، یارو ادھر ویکھو او اصحاب کہف، او نوجوان جنہ اپنی جوانی نو سنبھالن واسطے، برائی تو بچان واسطے، اللہ دی مخالفت تو بچان واسطے گھر چھڈیا ہے، ڈیرا چھڈیا ہے، آدھا کاروبار چھڈیا ہے، غار وچ جا ڈیرا لائے، رب قرآن مجید دی اندر اونا دا ذکر فرمایا ہے، پر اج مسلمان ہے آنکھیں میں حسین دا وارث ہوں، حسین نو کے نیزہ تے قرآن پڑھنا ہے، پر انہوں قرآن چک کے پڑھنا گوارا نہیں ہونا، پڑھنا ہے کدوں کاروبار سدھا کرنا ہوئے، پڑھنا ہے کدوں وہ جس ویلے باپ دی روح سانگے چ پھسی ہوئے، سانگے چ پھسی ہوئے، اقبال آخدہ ہے وہ جھلے مسلمانہ، رب سونے قرآن مارن واسطے نہیں گھلیا، زندگیاں دین واسطے گھلیا ہے، یارا افسوس افسوس، فلمی کنجرہ دیا داستانہ یاد ہو، فلمی سٹوریاں یاد ہو، زنا بدکاری دیا گلہ سننا بھی ہے، پڑھنا بھی ہے، دیکھنا بھی ہے، پر رب دے قرآن چو پاکاں دیا پاک گلہ پڑھنیاں گوارا نہ ہو، یاد رکھ لو نیچ کون ہوتا ہے، گھٹیا کون ہوتا ہے، وہ یارا برادریاں نال بندہ گھٹیا نہیں بن دو، خربت نال بندہ گھٹیا نہیں بن دو، گھٹیا کیڑا ہوتا ہے، وہ جڑا گھٹیا گلہ مل، گھٹیا گلہ مل کن دھرنا ہے، سنا دیا گلہ ہو رہی ہیں، شوق نال سنے گا، بدکاری دیا گلہ ہو رہی ہیں، شوق نال سنے گا، جھوٹیاں داستانہ نے شوق نال سنے گا، فلم دیا سٹوریاں نے شوق نال سنے گا، پر جڑا قیمتی بندہ ہوتا ہے وہ فضول گلہ وال کان نہیں دھردا، رب دے قرآن نال دھردا ہے، نبی دے فرمان نال دھردا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، تعلیم مصطفیٰ، نظام مصطفیٰ۔ اگر تواڈی توجہ ہوئے تو میں تنوے گل سمجھانا وا، پھر اگے گل چلانا وا، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ بڑے چکنے ہو کہ رب دے قرآن دی گل سمجھا، جے میں پیچھا مڑنا وا، وہ جڑی اصحاب کہف دے کتے دے بارے گل بیان کرنی سی، وہ ڈراؤنا وا، پر اس تو پہلا رب دے قرآن دی ایک گل سن لو، غور نال سنو گے چونک اٹھو گے، سانو اپنیاں زندگیاں دے معیار دا پتہ لگ جاوے گا، اپنے خیالات دی سطح دا پتہ لگ جاوے گا۔ اللہ قرآن مجید دے اندر فرماؤندا ہے، یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى ان يكون خيرا منهم۔ کھڑکے دڑکے نال بولو سبحان اللہ۔ گل سنیا جے پوری توجہ نال گل سنیا جے، مولا تعالیٰ فرماؤندا ہے، اے ایمان والے، اے ایمان والے مردو، اے ایمان والے مردو، اے ایمان والے مردو، میں بار بار تا بول رہا ہوں، گل بڑی اونچی ہے، سایہ نہ ہو جائے، اے ایمان والے مردو،
خبردار مردان دا مذاق نہ اڑایا جے اے مردو مردان دا مذاق نہ اڑایا جے آج جنوں تساں ذلیل سمجھو آج جنوں تساں گھٹیا سمجھو آج جنوں تساں ہولا سمجھو کل انج دا ویلا آوے رب اونوں اونچیاں شاناں دے چھڈے تے تہانوں ذلیل کر دے مردو مردان دا مذاق نہ اڑایا جے او بیبیاں دا مذاق نہ اڑایا جے مردو مردان دا مذاق نہ اڑایا جے بیبیاں دا مذاق نہ اڑایا جے میرے نال ایک بار بول پاؤ مردو مردان دا مذاق نہ اڑایا جے بیبیاں دا مذاق نہ اڑایا جے یارو رب سونے نے ایتھے مرداں نو روکیا ہے مرداں دا مذاق نہ اڑایا جے بیبیاں نو روکیا ہے بیبیاں دا مذاق نہ اڑایا جے رب نے اے نہیں فرمایا مردوں بیبیاں دا مذاق نہ اڑایا جے اے نہیں فرمایا بیبیوں مرداں دا مذاق نہ اڑایا جے توجہ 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 رب نے اے نہیں فرمایا بیبیوں مرداں دا مذاق نہ اڑایا جے مردوں بیبیاں دا مذاق نہ اڑایا جے رب نے فرمایا مردوں مرداں دا بیبیاں دا مذاق نہ اڑایا جے رب نے مرداں نال مرداں دی گل کیتی ہے بیبیاں نال بیبیاں دی گل کیتی ہے رب نے نہیں فرمایا مردوں بیبیاں دا مذاق نہ اڑایا جے بیبیوں مرداں دا مذاق نہ اڑایا جے کیا مطلب پھر جائز ہوے گا مرد مذاق بنان بیبیاں دا جائز ہوے گا بیبیاں مرداں دا مذاق اڑان جائز ہوے گا نا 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 رب نے ایمان والیاں نال گل کیتی ہے بزرگ فرماؤندے نے ایمان والیاں بارے سوچیا بھی نہیں جا سکتا مجمع لگیا ہوئے ایک پاسے رن کھڑی ہوئے ایک پاسے مرد کھڑا ہوئے مرد رن نو جگتا مارے رن مردہ نو جگتا مارے کافرہ وچ تے ہو سکتا ہے مسلمانہ دے معاشرے وچ نہیں ہو سکتا کیا بات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری علماء اہل سنہ سجنوں یہ دروے کو چشتی بولنا تے ہور کی کرن چشتی رولا نہ پان ہور کی کرن چشتی برا نہ بولن چشتی گالا نہ کڈن تے ہور کی کرن او چھلیو رب دا قرآن دے دسے کہ مسلماناں دا معاشرہ ہوئے مرد کھلوتا ہوئے رن نو جگتا مارے رن کھلوتی ہوئے مرد نو جگتا مارے مسلماناں وچ سوچیا بھی نہیں جا سکتا مسلمان ہون جوان ہوئے قرآن دین اسلام شریعت حیا پردہ خیرت حلال خاندانیت شرافت ہر شے چھڈ کے رات نو سوندے جنی دیر تک جگتا نہ سنے جنی دیر تک مرد ادھر کھلوتا ہے رن ادھر کھلوتی ہے وہ جنوں سٹیج ڈرامہ آکھدے نے اے اونوں جگتا مار رہا ہے اے اونوں جگتا مار رہی ہے جنی دیر تک اے نہ ویکھے اینوں نیندر نہ آوے او مسلمان دس اسا مسلمان یا کافر اسا مسلمان ہوندے ساڈا دل ساڈا دماغ مسلمان ہوندا ساڈا ڈرامے نال دل نہیں سی لگنا رب دے قرآن نال لگنا سی نبی دے فرمان نال لگنا سی توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ میں اصحاب کہف دے کتے دے بارے جڑی گل کر لگیا سا انہوں سنو ساڈے بزرگاں نے فرمایا ہے کتا پر ایڈی شان والا بنیا ہے اگر کوئی بندہ اکھاں بند کرے اکھاں بند کر کے ڈنڈا مارے زمین تے سوچے میں اصحاب کہف دے کتے نو مار رہا ہاں کافر ہو جاوے گا یارا جڑا کتیاں نو عزت دے جدو بندے رب دے پیاریاں دے بن جان گے رب کنی عزت دے گا خیر اگے میں چلنا ماں وقت تھوڑا ہے گلاں بڑیاں اہم کرنیاں نے ذرا ذوق نال بولو سبحان اللہ سجنا یہ
ادھر ویکھو گل بڑی اہم ہے گل بڑے غور نال سنن والی ہے تانوں پتہ ہے فرشتیاں نے سجدہ کیتا کناں نو حضرت آدم نو بولو کناں نو ابے دی گل ہو رہی ہے بولو کناں نو او میرے ول ویکھو کناں نو حضرت آدم نو پر ابلیس آکڑ گیا توجہ ابلیس آکڑ گیا اللہ کرے تہاڈی نظراں میرے ول ہو جان ابلیس آکڑ گیا آخدا میں سجدہ نہیں کردا کیوں آندا ہے اے مٹی وچوں بنیا میں اگ وچوں بنیا اے مٹی وچوں میں اگ وچوں میرا مادہ اعلی ایندا مادہ ادنا کیوں میں اگ وچوں بنیا وا اگ اتا جاندی ہے اگ اتا جاندی ہے پر اے جڑی مٹی ہے اوے اللہ کرے میرے ول ویکھو اے جڑی مٹی ہے اے تھلے رہ جاندی ہے مادہ میرا چنگا ہے مادہ میرا چنگا ہے میں اندے اگے کیوں جھکا پتہ لگیا مادے نو ویکھ کے ظاہر نو ویکھ کے قدراں کرنیاں اے شیطان دا کم ہوندا ہے ویکھنا بھاویں ماڑا ہے پر دل دا پیار والا ہے قدراں کرنیاں اے میرے مولا دی سنت ہے توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ میں کی عرض کر رہا غور نال سنو شیطان نے مادہ ویکھیا کی ویکھیا اور میرے وال ویکھو کی ویکھیا مادہ ویکھیا آندے اے مٹی وچوں بنیا ہے میں اگ وچوں بنیا مٹی تھلے پئی رہندی ہے اگ اتا جاندی ہے تے میں اگ وچوں اے مٹی وچوں چنگا میں ہویا ایندے اگے جھک جاواں اے نظریہ کندا ہے اے ہے شیطان دا ور جیڑے جبریل تے فرشتے سن انہاں آکھیا سانو مادے نال کی لگے اے بھاویں مٹی چوں بنیا اساں نور چوں بنیا اینو رب نے قدر دے دتی اساں دی قدر کرنی ہے او یارا جڑا مال ویکھے دولت ویکھے پیسہ ویکھے گڈی ویکھے کوٹھی ویکھے تے مڑ سلامہ کرے سلوٹا بھی مارے دین غیرت حیا شرافت خاندانیت نہ ویکھے شیطان والی سوچ والا ہے پر جڑا آکھے میں مال نہیں ویکھنا میں محمد دا پیار ویکھنا ہے فرشتیاں دی سوچ والا ہے ہن جیڑی میں اگلی گل کرن لگیا ایدے تے ماڑا جیا کلی پا کے گل نو مکانا ہے اگر تہاڈی توجہ ہوئے تا ذرا ذوق نال بولو سبحان اللہ رب دا قرآن ہے بڑے بڑے راز دیاں گلاں کردہ قرآن مجید لے آیا جو بڑے بڑے راز دیاں گلاں یہ در ویکھو بڑے بڑے راز دیاں گلاں بڑے شکنے ہو کے میری گل سنے آئے میں جیری گل تو انہوں دسن لگیا بڑی بڑی گل لے ذرا ذوق نال بولو سبحان اللہ یہ در ویکھو جنت حضرت آدم علیہ السلام گئے آپ نال کون گئیاں آپ نال بولو کون گئیاں حضرت اما حوا ماں دا بھی ذرا نہ لو کون گئیاں میں موضوع تاں شروع کیتا ہے حضرت آدم دا میں آکھیا بارش بھی ہون لئیے بندے بھی سست ہوئے پہنے دیر بھی ہو گئی ہے چلو ابے دا نہ لوانگے تے بول دے تے رونگے تے باپ گدی گل آوے تے بول دے رہ کرو ابے نال بڑی عزت ہوندی ہے بندہ آکھن جوگا تے ہوندہ ہے نا میرا ابا ہے اگر انہیں جوگا بھی نہ ہوئے تو دنیا حرامی آخ دیئے لہذا ابے دی گالے درہ کھڑکے دھڑکے نال بولو سبحان اللہ گل میں بڑی اچھی دین لگیا قرآن مجید دی روشنی دے اندر ادھر ویکھو حضرت آدم دے نال جنت وچ کون گئیاں بولو کون گئیاں حضرت اما حوا رب نے قرآن وچ فرمایا فَقُولَا اے
آدم تساں وی جنت دے پھل کھایا جے، اے حوا تساں وی جنت دے پھل کھاویا جے۔ جدو جنت دے پھلاں دی گل آئی ہے رب نے دوواں دا ذکر کیتا ہے۔ رب نے پوری توجہ نال سنو، رب نے دوواں دا ذکر کیتا ہے۔ جدو شیطان تو بچانا سی رب نے فرمایا اے آدم اے جڑا شیطان ہے تیرا بھی دشمن ہے اور تیری گھر والی دا بھی دشمن ہے۔ رب نے دوواں دا ذکر کیتا۔ جدوں گل چلی شیطان دے وسوسے دی فرمایا فوسوس لہما، شیطان نے دوواں نو وسوسہ پایا، دوواں دا ذکر ہویا۔ فدلاہما بغرور، شیطان نے دوواں نو دھوکھا دین دی کوشش کی تھی، دوواں دا ذکر ہویا۔ جدوں جنت وچوں نکلن دی گل آئی ہے حضرت آدم کلے نہیں نکلے، نال اما حوا پاک دا بھی ذکر ہویا۔ فرمایا دوویں جنت وچوں باہر آئے۔ سجنا کھان دی گل آئے دوویں نے، جنت وچ رہن دی گل آئے دوویں نے، شیطان دے دھوکے دی گل آئے دوویں نے، دنیا دے اندر جنت وچوں باہر نکلن دی گل آوے دوویں نے، پر رب نے ایک تھاں تے حضرت آدم دا ذکر کیتا ہے، اما حوا دا نہیں کیتا۔ وہ کیڑی تھاں ہے؟ رب سونے فرمایا ان ھذا عدو لکا والی زوجی کا، اے آدم کلا اے تیرا ہی دشمن نہیں، اے تیرا بھی ہے تیری گھر والی دا بھی ہے، ایدی نام منیا جے وگرنا فلا یخرجنکما، انہیں تہانو دووانو جنت وچ نہیں رہن دینا، جنت وچوں باہر کڑھا چھڈنا ہے، دنیا وچ آ جاؤ گے پر فتشقا، جدو مشقت دی واری آئی ہے دنیا وچ آ کے، کاروبار دی واری آئی ہے، کمائی دی واری آئی ہے، رب نے حوا پاک دا ذکر نہیں کیتا، کلے آدم علیہ السلام دا ذکر کیتا ہے۔ توجہ بڑا بڑا نقطہ ہے، اس نو توجہ نال سمجھو، ذرا غور نال بولو سبحان اللہ۔ دنیا دے اندر جدو آدم علیہ السلام آ گئے، کاروبار دی گل چلی، رب نے فرمایا کاروبار اے آدم تساں کلیاں کرنا ہے، اے حوا نہیں کرنا۔ پتہ لگیا جیڑی آدم دی نسل ہوئے انہاں دے کاروبار انہاں دیا رنہ نہیں کر دیا، انہاں دے مرضی کرنے ہوندے نے۔ ادھر ویخ انہاں دے دفتر ہون کام رنہ نہیں کر دیا، مرد کر دینے، انہاں دیا سیاستہ ہون فاروق اعظم مرگے مرد کر دینے، رنہ نہیں کر دیا، انہیں دے کاروبار ہون انہاں دے مرد چلان دینے، رنہ نہیں چلان دیا۔ پر سوال پیدا ہوندہ ہے جنہ ہر تھان تے رن نو رکھیا ہویا ہے، جے فون تے لمبر ملانا تھی اگے رن، جی اگر ہوٹل تے چاہ پین واسطے جانا ہے تھی اگے رن، اگر بس سے چڑھنا ہے تے ٹکٹ پھڑانی ہے تے چاہ پلان پہ بوتل پلانی ہے اگے عورت تے، جے جہاد چ چڑھیا برگے کھوانا ہے اگے رن لے، جے کاروبار ویکھنے اگے رن لے، اگر سیاست ویکھنے اگے عورت ہے۔ اے آدم دے پتر ہو کے کام کیویں دے کر رہے نے، پر ایک گل انگریزاں بڑی چنگی کیتی ہے، انگریزاں میں انہاں دی ہن ویکھو نا گل چنگی ہوے جیڑا بھی کرے من جانی چاہیے، سلیم صاحب غصہ نہیں کرنا، جیڑی انہاں دی چنگی گل ہے من جانی چاہیے۔ انہاں نے ایڈا رولے وچ کڈیا قبلہ، کہن لگے اساں
اساں تے آدم دی اولاد نہیں ہاں، ساڈا تے وڈیرا باندر سی، ساڈا تے وڈیرا باندر سی۔ انہاں نو آکھنے ہاں حضرت آدم نو تے رب نے فرمایا سی کمائی تساں کرنی ہے تے تساں رن نو بھی اگے لیاندا ہویا ہے، اگو آکھدے نے اساں آدم دے پتر نہیں ہاں، اساں تے باندر دی نسل ہاں۔ اے تو پتہ لگدا ہے ناراض نہ ہویا جے، کاروبار ہوے، کاروبار ہوے، وہ جڑا کہ رن نو بھی نال ہونا چاہیدا ہے، بھاویں آدم دا پتر سی پر آدم دا نہیں بنیا، وہ باندراں دی نسل بنے ہیں۔ وہ جڑا انسان ہوئے انہاں دے کاروبار انہاں دے مرد کردے نے، بیبیاں جنت دیا حوراں وانگو گھر چ بیندیاں نے، حسین ورگیاں دی تربیت کر چھوڑ دیا نے۔ نعرہ رسالہ، نعرہ غوثیہ، غیرت مصطفیٰ، غیرت صحابہ اکرام، غیرت اہل بیت، علماء حق اہل سنہ۔ اور سجنوں حضرت اکھرل بولو سبحان اللہ۔ اساں اہل بیت منن والے ہاں، بولو اساں اہل بیت دے، او بولو اساں اہل بیت دے منن والے ہاں یارو، اساں مولا علی دے بھی منن والے ہاں یارو، اساں زہرا پاک دے بھی مانی ہاں۔ میرے مدنی تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک پاسے کافر ہے، ایک پاسے انگریز ہے۔ کافر آخدا ہے، انگریز آخدا ہے اے جڑی عورت ہے گھر بٹھان واسطے نہیں، پردہ کران واسطے نہیں، اے اوندے تے ظلم ہے، اے اوندے تے زیادتی ہے، انہاں نو کاروبار وچ بھی ہونا چاہیدا ہے، اے تے کمائی دی مشین ہے، منہ بکھاؤ مال کماؤ، لتاں بکھاؤ مال کماؤ، پاوا بکھاؤ مال کماؤ، سر بکھاؤ مال کماؤ، پر میرا مدنی تاجدار وہ تیرا میرا خیر خاصی رب دا قرآن نبی دا فرمان دسدا ہے، بیبیاں وکھان واسطے نہیں ہوندیاں، اے تے گھراں وچ لکان واسطے ہوندیاں نے۔ کیوں؟ اے رن آوارہ ہوئے، اون دی اولاد بھی آوارہ بندی ہے۔ اگر بی بی زہرا پاک ورگی ہوئے، پتر حسین ورگا نوکے نیزہ تے تلاوتہ کرنے والا بندا ہے۔ سیدی مرشدی غلام ہے، غلام ہے، غلامی رسول میں حق۔ سجنا اے حیا دیاں گلاں میں کوئی 5-10 منٹ کر کے گل مکانی ہے، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ ایدے تے میں زور تاں دین لگیا واں، اے جڑا غیرت والا سودا ہے مکیا پیا ہے۔ سجنا او حیا او غیرتاں جنہاں دے بارے رب دا قرآن فرماوندا سی، بیبیوں آدھا وجود غیراں نو، آدھا وجود غیراں نو نہ وکھاویا جے، آواز آدھی آواز لچکدار لہجے نال نہیں بولنا، لچکدار لہجے نال نہیں بولنا، تاکہ تہاڈی آواز دی جیڑی کشش ہے اون دی وجہ نال جڑا بوے تے آیا کھلوتا ہے بی بی نہیں ویکھدا، پر بی بی دی آواز تے سن رہا ہے۔ اگر یہ مٹھے لہجے نال بولے گی، ہو سکتا ہے جڑا بوے تے آیا ہے اون دے دل چ گندا خیال ٹر جاوے۔ قرآن اج بیبیاں نو لکاندا سی، پر اج یہودی نے ہر تھان تے مسلمان دی دھی بہن نو لے آندا ہے۔ او یارو بزرگ فرماوندے نے اے جویں گڈویا ہوندا ہے، گڈویا کنڈی نال لا کے مچھی پسائیندی ہے، کنڈی نال لا کے مچھی پسائیندی ہے۔ مسلمان دی دھی بہن نو کافر نے اج گڈویا بنا چھڈیا ہے۔ کوئی بساں وچ بٹھا کے ان دے ذریعے پیسہ کماندا ہے، کوئی دکاناں وچ بٹھا کے روپیہ کماندا ہے، کوئی دفتراں وچ بٹھا کے روپیہ کماندا ہے۔ او یارو رب نے بی بی
نو کمائی دا ذریعہ نہیں بنایا رب نے فرمایا ہے تو مصلی تے بیٹھ کے قرآن دیا تلاوتاں کر تیری گود چان والا حسین ورگا ہوے گا غوث پاک میرا ورگا ہوے گا سنو میں گل منیرے لا رہا ہاں جدوں حضرت مولا علی دا نکاح ہویا سیدہ زہرا دے نال توجہ ہے کنہ نال ہویا مولا علی دا کنہ نال ہویا سیدہ زہرا نال ہویا سجنا سن میرے نبی نے فرمایا اے علی گھر دے کم میری دھی کرے گی بار دے کم تساں کرنے نے بار دے کم میری دھی بار دے کم میری دھی کیوں اسلام بیبیاں نو میڈم نہیں بنانا جنت دیا حورا بنا چھڑ دا تانوں ایک بی بی دی گل سناواں تے گل مکاواں ذرا ذوق نال بولو سبحان اللہ سبحان اللہ سجنوں توجہ ہے غیرت دیاں گلاں ماڑیاں جیاں کوڑیاں ہوندیاں نے پر اندر دا گیس بھی مکا چھڑ دیاں نے جی سبحان اللہ سناواں گل اکاڑے دی سرزمین دا بے تاج بادشاہ سید اسماعیل شاہ بخاری جنہوں بابا کرما والا آخدے نے بابا کرما والا آخدے نے اونا دی ایک بی بی سی سنو پتہ لگے ساڑیاں دھیاں بہنہ کیویں دیاں ہو دیا سا کافر بڑا ظلم کیتا ہے قرآن تو ہٹا کے فلماں دی اگے بٹھا چھڑے ہے مسلح تو ہٹا کے تے شادیاں وچ نچن گانا بنا چھڑے ہے نا مسلمان آدھی قدر پشان بیبیاں نو رب نے کمائی دا ذریعہ نہیں بنایا حسین پاک دے غوث پاک دی اماں بنا چھڑے ہے سجنوں سید اسماعیل شاہ بخاری رحمت اللہ تعالی علیہ انہاں دی ایک بی بی سی ایڈی کرامت والی سی ایڈی عظمت والی سی ایڈیاں برکتاں والی سی اگر کسی بی بی نو بچہ نہیں ہو رہا پیٹ چھملے تکلیف ہے بچہ نہیں ہو رہا اس بی بی کو لانا پیالے وچ پانی پا کے اس بی بی نو دینا اس نے اپنی اڈی وچ رکھنی سجنا جنہ زہرا دی چادر دا حیا کیتا ہوئے رب انہاں دے قدمہ دی مٹی دا بھی حیا کردا ہے اندازہ کرو یہودی پردے دا کڈا دشمن ہے میں چھوٹی جے گل کر کے گل سنا مکانا اے ٹی وی ہے خبراں دین دی واری آوے مینوں دسو اگر بندہ خبراں دیوے اگر بندہ بولے کیا خبراں کناں وچ نہیں پہن گیاں کیا کان پاٹ جان گے میں پوچھنا وا خبراں دین واسطے رن نو کیوں وکے کیتا توجہ چلو من لیا اگلیاں دے سینے بڑے نازک نے مرد بولے گا اندر پھٹ جائے گا تا رن نو وکے کیتا ہے میں پوچھنا وا جدو پہلے دن خبراں دین واسطے آئی سی سر کجیا سی سر کجیا سی انہاں ویکھیا مسلمان پچا گئے 2-4 سالہ تو بعد ادھا سر ننگا میں اس واسطے گال کر رہا کیونکہ تُسا تے کدے ویکھیا نہیں میں تے مڑ ویندا موندا جو رہنا ہونا نا تُسا تے کدے نہیں ویکھیا سجنوں توجہ اور یہودی دی دشمنی ویکھ ادھا سر خبراں منہ نال دینیاں نے سر دے کپڑے دا وچ کی تعلق تے ہن جیڑا ادھا سر پالو کجیا ہوندا سی ہن تے پورا جھاٹا کھلا ہے ایویں ہے کہ نہیں ہن پورا سر کھلا ہے مینوں دسو
دینیاں خبرانے چادر کیوں لوائی جا رہی وہ دینیاں خبرانے سیر دی چادر کیوں لوائی جا رہی ہے وہ یارا یہودی کتا جان دائے اے جڑی سیر تے چادر آئی ہے اے محمد مصطفیٰ نے کرائی ہے میں دھیاں بہنا دے سیر تے نہیں رہن دینی جڑا یہودی دا ٹٹو ہوئے گا وہ دھیاں بہنا دے سیر ننگے کرانا نہ ہوئے گا وہ جڑا محمد پاک دا غلام ہوئے گا انہیں دھیاں بہنا نو آخنا ہے دھیو کوئی ویکھے بھاوے نہ ویکھے اس چادر نو سیر تو اتر نہ دیا جے کسے عام انسان نہیں پوائی پوان والا محمد مصطفیٰ پان والی سیدہ زہرا ہے نعرہ رسالت نعرہ تحقیق امام الغیرت پاسبان اسلام مفتی عرب و عجم مفتی محمد فضل احمد چشتی صاحب قبلہ وڈے حضرت صاحب قبلہ چھوٹے حضرت صاحب زندہ باد توجہ ہے وہ جیڑی بی بی دی گل سنا وہ میں گل پوری کر کے مکاننا ماں ایڈی کرامت والی بی بی ہے حملے بچہ نہیں ہو رہا بی بی کو لائے نے بی بی نے آدھی اڈی پیر آدھی اڈی پانی وچ رکھی ہے ہائے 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 آدھی اڈی وہ آدھی اڈی پانی وچ رکھی ہے بزرگ فرماتے نے محلے دی ایک عورت سر دے وال ننگے کر کے تے لوکاں غیرہ نو بخائے اللہ محلے دے بزرگاں دی دعا قبول نہیں کردا تیریاں میریاں کتھوں ہو جان گیا تے جتھے پڑھائیاں یہ ہون کہ شانہ بشانہ چلن تو بغیر ترقیاں میں اگے نہیں جاندا بس پچھلی گالوں پورا کر کے ختم کرنا وا اے جیڑی بی بی ایڈیاں کرامتاں علی سی نا اے ایویں نہیں بنی ایویں نہیں بنی ایویں نہیں بنی ایڈی حیا علی سی جیڑی زہرا دے چادر دا یا کرے رب بھی ہوندا یا کردا ایڈی حیا علی سی 10 روپے ایڈی حیا علی سی ایڈی حیا علی سی ماں ہے نا ماں بیٹھی اونا دے ہاتھ دی اندر پیسے پھڑے ہوئے سن اے آخ دی ماں میں پیسیاں دا نا تے سنیا ہے پر پیسے ویکھے نہیں نے میں نے پیسے تے وخا کیویں دے ہوندے نے ماں نے نوٹ سامنے کیتا ماں نے آکھا دیے پیسے ایویں دے ہوندے جنہوں اس بی بی دی نظر تصویر تے پئی ہے نا انہیں جلدی نہ لکھاں تے ہاتھ رکھ لیا آکھے اماں پرا کر میں غیر بندہ نہیں ویکھنا اماں پرے کر میں غیر بندہ نہیں ویکھنا اماں پرے کر میں غیر بندہ نہیں ویکھنا بول دی گئی ہے تے پیچھے ہٹ دی گئی بول دی گئی تے پیچھے ہٹ دی گئی سر دیوار نال وجیا سر زخمی ہویا ہے زخم لوانا تے گوارا کیتا ہے پر نظر غیر دے چہرے تے پرے گوارا نہیں کیتا بس صرف 2 منٹ پھر گل مک جانی ہے غیرت دی گل ہے غیرت آلیاں واسطے پہاڑے تے جنہ دے سینے چ غیرت کوئی نہیں انہاں دے دماغ تے بڑا بڑا پہاڑ ہے پر میں سمجھ رہا ہاں اللہ کرے گا تسا سارے غیرت والے بیٹھے ہو ذرا ذوق نال بولو سبحان اللہ اے جڑا سوات دا علاقہ ہے نا سوات دا اے سوات دا جڑا علاقہ ہے اس علاقے دے اندر اے ادارہ ہے NGOs دا ادارہ بلا کیڑا NGOs دا اے یہودیاں دے ٹٹو یہودیاں کو روپیے لے کے علم دے نا تھے تعلیم دے نا تھے شعور دے نا تھے ترقی دے نا تھے انہاں نے مسلمانہ دیا دھیاں نو گھر تو باغی کر کے کٹنا ہوندہ ہے یہ ایک رن NGOs دی سوات دی ایک گھر وچ بڑھ گئی گھر وچ بڑی ہے بی بی ویکھیا بی بی نو ویکھیا بی بی گھر دی 4 دیواری دی بیٹھی ہے پر مجھاں گاواں بنیاں ہوئیاں نے یہ آخ دیئے ویویا تو کدے سوچیا ہے تیرے مردہ تیرے نال کنا ظلم کیتا ہے تیرے مردہ تیرے نال کنا ظلم کیتا ہے وہ بی
بی آخدی آدھی عقل دا علاج کرا تینو کسے کتے بٹھے ہے میرے تے ظلم کیویں ہویا ہے میرے مرد کماندے نے میرا مرد کماندا ہے میری تلی تے لیا کے رکھ دے شہزادیاں وانگو گھر وچ بیٹھ کے مردی نال خرچ کرنی ہے میرے تے ظلم کادا ہویا انہیں آکھیا تو سمجھی نہیں ہے تیرے میں شعور نہیں ہے انہاں مجھاں گاواں ول ویکھ بی بی آخری میں ویکھ رہی ہاں انہیں آکھیا اے مجھاں گاواں اپنی مرضی نال گھروں باہر جا سکدی ہیں آخری نہیں انہیں آکھیا تو آدھے مرداں دی اجازت تو بغیر جا سکنی انہیں آکھیا نہیں انہیں آکھیا مڑ تیرے مرداں تے تینوں مجھاں گاواں نال لا چھڈیا وہ بھی آدھی مرضی نال باہر نہ جان آزاد نہیں پابند نے تو بھی آزاد نہیں پابند تو تے مجھاں گاواں نہ رلی وہ بی بی نے جملہ بولیا جی کردا ہے حوض کوثر دے پانی نال لکھیا جاوے قسم خدا دی سینہ ٹھر جاندا ہے بی بی آکھدی ہے میں کنا نہ رلی انہیں آکھیا مجھاں گاواں نال یہ بی بی آکھدی ہے وڑ جلیے سن گلی دی کتی ویکھی آئی گلی دی کتی ویکھی آئی میں جملے بولن لگیا ذرا پچایا جے ناراض نہ ہویا جے گلی دی کتی ویکھی آئی انہیں آکھیا ہاں انہیں آکھیا ہاں میں کہا تو بھی کدے سوچیا ہے کہ تیرے مردہ نے تینوں گلی دی کتی نہ رلا چھڑیا ہے کنج او بھی آزاد کہ تم بھی آزاد کتی جیڑے پاسے جائے پانچ سات کتے پیچھے پیچھے ہوندے نے تو بھی جو گلیاں وچ پھرنی ہے پانچ دا کتے تیرے بھی پیچھے پیچھے نے یاد رکھ لے اگر میں مجھاں گاواں نہ رلیاں تو گلی دی کتی نہ رلی ہے گلی دی کتی پلیت اوے اون دے بچے بھی پلیت مجھاں گاواں بھی پاک انہاں دے بچے بھی پاک میں بھی پاک جڑا میری گود وچ آئے گا او پلیت نہیں ہوئے گا پاک دین نو منن والا ہوئے گا سجنا اسلام دا پردے والا حکم ہوئے جڑا اون دا مذاق بناوے اساں وی انج انہاں نو سٹا مار کے تے اندر لٹھار پانے ہاں سمجھ آئیے کہ کوئی نہ اے میں جڑا مختصر جیا موضوع جناب برانو سنایا حضرت آدم علیہ السلام دے قصے وچوں ایک بڑا سبق لبیا کمائی مرد کر دینے بیویاں نہیں کر دیاں تے عزت پیسہ ویکھ کے نہیں ہوندی مولا دے نال نسبت ویکھ کے ہوندی ہے انہا لفظاں تے میں اپنی گفتگو نو ختم کرنا اللہ تعالی گھر نو آباد و شاد فرماوے اے حیائے عزت ان دے بچاؤ دا سامان بناوے سکھ سکون نصیب فرماوے گھر دے اندر آباد دیاں رونقاں دین دیاں بہارا نصیب فرماوے یار زندہ صحبت باقی وآخر دعوانا الحمدللہ